اللہ اللہ میری دی پکایا سبحان اللہ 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 میرے دی پکایا اللہ اللہ میرے دی پکایا اللہ سونا معاف کر دے سیا سر اند در تے جھکایا سر اند در تے جھکایا اللہ سونا معاف کر دے سیا شان پنجا بارہ دی سنائی نال چاری یارہ دی سبحان اللہ شان پنجا بارہ دی سنائی نال چاری یارہ دی گدائی حق نہ تو حاضر لکایا حق نہ تو حاضر لکایا اللہ سونا معاف کر دے سیا پتھرا چیری سی کی پوچھندا ہے سبحان چیریاں تو باز مردا ہے پتھرا چیری سی کی پوچھندا ہے چیڑیاں تو باز مردا خوف اند سینے وچ پایا خوف اند سینے وچ پایا اللہ سونا معاف کر دے سیا اللہ اللہ میرے تے پکایا اللہ سونا معاف کر دے سیا سبحان اللہ سبحان اللہ اچھا گیا تو سبحان اللہ وہ اشعار کیونکہ بزرگ بیٹھے ہیں علامہ صاحب بزرگوں کو دعا کے نام سے تو تارے کرو کہ خواجہ اللہ بشکور سر رحمت اللہ تعالی علیہ انہاں دا کلام جڑا انہوں نے لکھے حضور دی بارگاہ حاضری لئی نے سیرت حضور دی بیان کی تھی نے سیرت آدھے کردار کو کردار مصطفیٰ تھوڑا میرا کردار ہی بھی ہے تھوڑا میرا اٹھن باون کھاون پیون یہ سادہ کردار ہے کردار مصطفیٰ حضور علیہ الصلوۃ والسلام دا کردار کیویں کھاندے کیا کھاندے کیویں پیندے کیویں باندے ہاں چھڑیاں دی چھت سبحان اللہ چھتی رکھ جور دے چھڑیاں دی چھت ہے چھتی رکھ جور دے سرانا کبالدہ پتھرات ڈیرا اپنا دلالدہ تڈیاں دبی سے سرانا کبالدہ پتھرات ڈیرا اپنا دلالدہ میں کلام پیش کریں در علاوہ سے میں کو پڑھ کے حلاوہ مل دے تو کو سن کے یقیناً حلاوہ مل سے یہ بندے کو مل دے نا حلاوہ وجہ دے بندہ آدھے کہ آقا علیہ السلام دا قبضہ روح جانے تھے اگو سنو قبضہ کو نین تے روٹی جو دی پتھرات سمد سہی بہاسراتی سبحان اللہ قبضہ کو نین تے روٹی جواد
मौसम दसई बाहा सिरादी दिते भल के गाटे दिते भल के गाटे साई गरूर में छड़ियाद चले गई छतीर खजोर दे छड़ियाद चले गए सुभान अल्लाह नारे तकबीर